اور ان گنت و بے حساب درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء سید الاصدقاء شافع روز جزا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وعلا آلہ وسلم دی ذات گرامی اللہ رب العزت حضور دست بستہ دعا ہے کہ دنیا تو رخصت ہو جان والے تمام اہل ایمان نو خالق ارض و سما جنت الفردوس اندر مقام رفیع نصیب فرمائے آمین۔ اور ساڈے سمیت تمام مسلماناں نو کتاب و سنت دے مطابق زندگی گزار کے اپنی دنیا اپنی قبر اور اپنی آخرت بہتر بنان دی توفیق نصیب فرمائے آمین۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دی بابرکت گھڑیاں دے اندر نبی کائنات محسن انسانیت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وسلم دے خطبہ حجۃ الوداع دے چند نکات اور مندرجات دا تذکرہ تساں سماعت فرمایا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے آخری حج دے خطبے اندر اللہ تعالیٰ دی حمد و ثناء اور توحید و رسالت دا مسئلہ اپنی امت دے سامنے ذکر اور بیان فرمایا۔ پھر انسانیت اور مسلمانہ دے جان مال عزت اور احترام و توقیر دی طرف آپ نے اپنی امت دی توجہ مبذول کروائی۔ تیسرے نمبر تے اس خطبے دے اندر جو آپ صلی اللہ علیہ وسلم دا بڑا عظیم الشان اور وسیع المفہوم خطبہ حج ہے، او دے وچ آپ صلی اللہ علیہ وسلم نے زمانہ جاہلیت دے رسم و رواج اور قتلاں دی معافی اور غیر شرعی رسوم و رواج دے ختم کرن دا اعلان فرمایا۔ چوتھے نمبر تے آپ صلی اللہ علیہ وسلم نے سود دی حرمت شناعت کراہت اور قباحت دا تذکرہ فرما کے اپنی امت نو سودی کاروبار اور سودی لین دین تو اپنے الوداعی خطبے دے اندر منع فرمایا، تاکیداً منع فرمایا اور او دی قباحت و شناعت نو واضح فرمایا۔ اے چار نکات اور انہاں دی مختصر تشریح پچھلے خطبے اندر عرض کیتی جا چکی۔ اللہ سانو سب نو انہاں چیزاں تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے آمین۔ پنجویں نمبر تے آپ صلی اللہ علیہ وسلم نے خطبہ حجۃ الوداع دے اندر عورتاں دے حقوق
اور عورتاں دی عزت اور عظمت اور فضیلت دا مسئلہ ذکر فرمایا۔ جس دور اور جس معاشرے دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا گیا، اس معاشرے چ عورت دی کوئی عزت نہیں سی، عورت دا کوئی احترام نہیں سی۔ درجنا بیسیوں بلکہ سینکڑوں عورتاں دے نال ایک ہی مرد نکاح کردا، انہاں دے حقوق بھی ادا نہ کردا، انہاں دی ضروریات زندگی دا بھی اہتمام و انتظام نہ کردا، بلکہ انہاں تے ظلم، جبر اور تشدد کردا۔ عورتاں دیاں منڈیاں لگدیاں، عورتاں دی خرید و فروخت ہوندی، اور عورتاں نو معاشرے دا دوسرا بلکہ تیسرے اور چوتھے پنجویں درجے دا شہری سمجھیا جاندہ۔ اس ماحول اور معاشرے چ پیارے رسول امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس وقت تو لے کے قیامت تک عورت دی عزت نو قائم فرمایا، عورت دے احترام نو قائم فرمایا، عورت دا وقار اللہ دے پاک رسول نے بیان فرمایا، عورت دے حقوق دا تعین فرمایا، اور مرداں واسطے لازم قرار دیتا کو ایک حد دے اندر رہ کے عورتاں دے حقوق ادا کرن، عورتاں دے بارے اپنیاں ذمہ داریاں پوریاں کرن۔ عورتاں نو بعض معاملات اندر آپ صلی اللہ علیہ وسلم نے مرد دے مساوی حقوق دا حقدار قرار دیتا، اور عورت دی عزت اور عظمت اور شان اور مرتبہ اور مقام واشگاف اور واضح الفاظ اندر بیان فرمایا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آج دیاں بعض جدت پسند عورتاں اسلام دے بارے اپنی معلومات اور اپنا علم ناقص ہون دی وجہ تو اس بات دا اظہار کر دیا کہ شاید نعوذ باللہ اسلام نے انہاں دے حقوق نو غصب کیتا ہے۔ نہیں، قطعا نہیں، بلکہ اسلام عورت دی عزت دا محافظ ہے، اسلام عورت دی عصمت دا محافظ ہے، اسلام عورت دے تقدس دا محافظ ہے، اسلام عورت دی عفت اور عصمت دا محافظ ہے، اسلام عورت دے احترام دا قائل ہے۔ عورت اسلام نے عورت نو ماں دا درجہ دے کے فرمایا کہ اے مسلمانوں، اللہ نے جنت تواڈے واسطے ماں دے قدماں تھلے رکھ چھڑی ہوئی ہے۔ عورت نو اسلام نے بہن دا درجہ دے کے او دی عزت و احترام اور حفاظت دا بندوبست فرمایا۔ عورت نو اسلام نے بیٹی دا درجہ دے کے اللہ دے پاک رسول علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا دو بیٹیاں دی کفالت کردہ ہے، حفاظت کردہ ہے، تربیت کردہ ہے، پالدہ ہے، پوسدہ ہے، دینی تعلیم سکھاندہ ہے، اچھے خاندان اندر رشتہ کردہ ہے، دینداری نو ترجیح دیندہ ہے، اللہ دے پاک حبیب نے فرمایا قیامت والے دن او جنت وچ میرا ہمسایہ ہوئے گا۔ اسلام نے عورت نو بیوی دی حیثیت نال بڑی عزت اور مرتبے اور مقام دے نال نوازیا۔ ارشاد فرمایا میرے تواڈے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایما امرأۃ صلت خمسہا صامت شہرہا وحافظت فرجہا وَأَطَاعَتْ بَعْلَهَا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی نیک تے پاک باز عورت بیوی دی حیثیت نال روزانہ 5 نمازاں پڑھے گی، رمضان دے روزے رکھے گی، اپنی عفت و عصمت دی حفاظت کرے گی، اپنی عزت و آبرو دی حفاظت کرے گی، وَأَطَاعَتْ بَعْلَهَا اپنے خامن دی فرما برداری کرے گی شرعی حدود و قیود دے مطابق۔ پیارے نبی فرماندے نے میری امت دی جیڑی عورت بیوی ہون دی حیثیت نال ساری زندگی اے 4 کام کر دی رہے گی، قیامت والے دن اللہ ایسی نیک عورت واسطے جنت دے 8 دروازے وا فرما دے گا۔ اور عورت نو اجازت دیتی جائے گی کہ تیرے واسطے جنت دے 8 دروازے کھلے نے، جیدے چو دل کر دے گزر کے جنت دی مالکہ بن جائے۔ تو اسلام عورت دی اس عفت اور عصمت دا محافظ ہے۔ خطبہ حجت الوداع دے اندر رسول پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جڑا 5واں نقطہ بیان فرمایا وہ عورتاں دے حقوق دے بارے فرمایا۔ حدیث پاک دے الفاظ نے، صحیح مسلم دی حدیث ہے، پیارے رسول علیہ الصلوۃ والسلام نے اس خطبے اندر فرمایا فاتقوا اللہ فی النساء، اے میری امت دے مردو عورتاں دے بارے اپنی بیویاں دے بارے اللہ کولوں ڈر دے رہا جے، تقوی اختیار کریا جے، خوف خدا کریا جے، بے جا ظلم اور زیادتی نہ کریا جے، انہاں دے حقوق غصب نہ کریا جے، اور انہاں دے معاملات اندر اللہ دے احکام دی پیروی کریا جے۔ انکم اخذتموہن بامان اللہ، تسی اللہ دا نام لے کے اللہ دی امان سمجھ کے انہاں نو اپنے نکاح دے اندر لے آندا ہے۔ وَاسْتَحْلَلْتُمْ فُرُوجَهُنَّ بِكَلِمَةِ اللَّهِ، اللہ دے کلمے نال خطبہ نکاح تو بعد اللہ دی اجازت اور نبی پاک دی سنت دے مطابق تساں عورتاں نو اپنیاں بیویاں بنایا ہے۔ وَلَكُمْ عَلَيْهِنَّ، انہاں دے ذمہ لازم ہے کہ تواڈے گھر دے اندر کسے ایسے شخص نو داخل نہ ہون دین خواتین اسلام جنہاں نو تسی ناپسند کر دے ہو۔ اور پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے اس خطبے اندر فرمایا اگر بیوی کولوں کوئی غلطی ہو جائے، کوتاہی ہو جائے، نافرمانی ہو جائے اور خاوند دے حقوق دی ادائیگی اندر کمی رہ جائے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خطبہ حجت الوداع اندر مرداں نو مخاطب ہو کے فرمایا فَاضْرِبُوهُنَّ ضَرْبًا غیر مبرجن، تو انو تھوڑی جی سختی کرن دی اجازت ہے لیکن اتنا نہ مارو اپنیاں بیویاں نو جے دے نال انہاں دیاں ہڈیاں ٹوٹ جان، پسلیاں ٹوٹ جان، شکل بگڑ جائے۔ سختی تو بے جا سختی تو منع فرمایا رسول پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو مختصر ہے کہ 5واں نقطہ خطبہ حجت الوداع اندر اپنی امت نو جو سمجھایا رسول مکرم علیہ الصلوۃ والسلام نے، وہ بیویاں اور عورتاں دے حقوق دا مسئلہ ہے، اور فرمایا وَلَهُنَّ عَلَيْكُمْ رِزْقُهُنَّ، انہاں دے کھان پین دا بندوبست خاوند دی ذمہ داری ہے۔ شادی تو پہلا بیٹی ہون دی حیثیت نال او دے ضروریات زندگی دا اہتمام و انسرام پورا کرنا اپنی طاقت دے مطابق باپ دی ذمہ داری ہے۔ باپ خدا نخواستہ نہیں تو بھائی دی ذمہ داری ہے۔ اور نکاح تو بعد ایک کفالت و حفاظت دے تمام اختیارات خاوند دی طرف منتقل ہو جاندے نے۔ پھر بیوی دی جائز ضروریات زندگی دا اہتمام کرن دا حکم خاوند دی ذمہ داری بیان فرمایا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ 6واں نقطہ تھوڑا مختصر تاکہ وقت بھی زیادہ صرف نہ ہوئے اور مسئلہ بھی پورا سمجھ آ جائے۔ خطبہ حجت الوداع دا 6واں نقطہ، اللہ اکبر اللہ اکبر۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا
قد ترکت فیکم ما لن تضلوا بعدہ ان اعتصمتم بہ کتاب اللہ۔ قد ترکت فیکم، فرمایا اے میرے امتیو تے میرے صحابیو، میں تواڈے وچ ایک یہو جہی شے چھڈ کے جا رہا، یہو جہی چیز تانوں دے کے جا رہا۔ اور دوسری حدیث پاک اندر ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابیو توجہ تے دھیان نال میری بات سن لو، جو کچھ میں کہہ رہا نا انہوں حفظ کر لو، یاد کر لو، ہو سکتا ہے اج تو بعد میری تواڈی اس جگہ تے دوبارہ ملاقات نہ ہو سکے۔ فرمایا ترکت فیکم ما تم لن تضلوا بعدہ ان تمسکتم بہ۔ آپ نے فرمایا میں تواڈے وچ ایک شے چھڈ کے جا رہا۔ دوسری روایت موتا امام مالک دی، او دے وچ آپ نے فرمایا دو چیزاں چھڈ کے جا رہے ہیں۔ تیسری روایت صحیح مسلم دی، او دے وچ بھی آپ نے فرمایا دو چیزاں چھڈ کے جا رہے ہیں۔ پہلی حدیث جڑی میں عرض کر رہا ہاں او دے وچ فرمایا میں ایک شے چھڈ کے جا رہے ہیں، انہیں تسمتم بہی، اگر اینو مضبوطی نال پکڑی رکھو گے کدے گمراہ نہیں ہوو گے۔ اللہ دے پاک رسول نے اپنی زبان پاک جو فرمایا کتاب اللہ، او اللہ دی کتاب، اللہ دی کتاب قرآن مجید ہے۔ فرمایا اگر قرآن مجید نو کٹ کے پڑھ لو گے، قرآن مجید نو مضبوطی نال تھام لو گے، قرآن مجید دے احکام تے پورا عمل کرو گے اور قرآن پاک نو اپنی زندگی اندر نافذ کرو گے تو دنیا دی کوئی طاقت تانوں گمراہ نہیں کر سکے گی۔ میں تو تسی سوچئے کہ اسی قرآن پاک نو کتنا کو گھٹ کے پھڑیا ہے۔ گھٹ کے پھڑن دا معنی ہے نہیں بھی جفی پا چھڈو، گھٹ کے پھڑن دا معنی یہ ہے اے تے عمل کرو، اے دی تلاوت کرو، اینو سمجھو، اے دے مطابق زندگی گزارو، اے دے مطابق حقوق و فرائض دا تعین کرو، اے دے مطابق تجارت، کاروبار، معیشت، معاشرت اختیار کرو، اے دے مطابق زندگی نو گزارو، لن تضلوا، پھر تسی کدے بھی گمراہ نہیں ہوو گے، راہ راست تو نہیں بھٹکو گے۔ دوسری روایت جڑی میں عرض کی تھی موتا امام مالک دی، او دے وچ رسول پاک علیہ السلام نے فرمایا میں دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں، جب تک انہاں دوواں نو مضبوطی نال پکڑی رکھو گے کدی گمراہ نہیں ہوو گے۔ ایک فرمایا کتاب اللہ، اللہ دی کتاب ہے، اور دوسری فرمایا سنت و رسول ہی، او دے رسول دی سنت ہے، طریقہ ہے حدیث، قرآن و سنت۔ سرکار نے فرمایا میں دو چیزاں چھوڑ کے جا رہا، اور تیسری حدیث او دے وچ بھی دو چیزاں فرمائیاں۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا لوگوں میں دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں، جب تک انہاں دوواں دا احترام کرو گے گمراہ نہیں ہوو گے۔ ایک کتاب اللہ، اللہ دی کتاب ہے، و اطرتی، اور میری اطرت اور میرے اہل بیت نے، میریاں ازواج مطہرات نے، میرا خاندان ہے۔ جب تک قرآن دا احترام کرو گے، میرے خاندان دا احترام کرو گے، کدے بھی گمراہ نہیں ہوو گے، سدھے راہ تے چلتے رہو گے۔ ارشاد فرمایا خطبہ حجۃ الوداع اندر پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس حدیث طیبہ دی روشنی، ان الفاظ دی روشنی ساڈے چوں ہر شخص نو اپنے کردار دا جائزہ لینا چاہیے۔ ستواں نقطہ، ستویں بات خطبہ حجۃ الوداع دی، رسول پاک علیہ السلام نے 1,24,000 یا 44,000 صحابہ نو مخاطب کر کے فرمایا اپنی ذمہ داری، احساس ذمہ داری، کہ جیڑی ذمہ داری اللہ نے میرے سپرد فرمائی ہے، او دے متعلق فرمایا اے میرے امتیو، میرے صحابیو، اللہ دے ہاں تواڈے کولوں پوچھیا جائے گا، انتم تسألون عنی، میرے بارے تواڈے کولوں قیامت والے دن سوال ہوئے گا۔ ذمہ داری دا احساس،
کہ جیڑا کام اللہ نے میرے ذمے لایا ہے میں انہوں پوری طرح ادا کر سکنا، کر رہا یا نہیں کر رہا۔ اللہ دے نبی نے، اللہ دے پیغمبر نے، امام الرسل نے، سید الکونین نے، خاتم النبیین نے، شفاعت دا اختیار رکھ دے نے، حوض کوثر تے سرکار دے ہتھوں حوض کوثر ملے گا، جنت دا دروازہ آپ دی اجازت نال کھلے گا، لیکن یہ باوجود اپنی ذمہ داری دا کتنا احساس ہے، اپنی ذمہ داری دا کتنا احساس ہے۔ میریاں تہاڈیاں بھی ذمہ داریاں نے نا، اپنے خاندان دی تعلیم و تربیت، اپنی اولاد دی اسلامی تعلیم و تربیت، حلال کمانا، حلال کھانا، حلال کھوانا، اپنی اولاد بچیاں بیٹیاں بہو بیوی نو پردے دا پابند بنانا، اپنے گھروں بے حیائی بے غیرتی اور دیوسی ختم کرنا، اپنے گھر دے ماحول نو دینی شرعی اور اسلامی بنانا، اپنی معیشت اور معاشرت نو اسلام دے مطابق ڈھالنا، اور جیڑی ذمہ داری اللہ نے کسے دی لگائی ہے انہوں پوری طرح 100% صحیح طریقے نال ادا کرن دی کوشش کرنا۔ کیا اسی انہاں ذمہ داریاں تے پورا اترنے؟ اگر اترنے ہیں تو اللہ دا شکر کرنا چاہیے، اللہ تعالیٰ ساڈی محنت نو قبول و منظور فرمائے، تے جے نہیں اتر دے تو پھر نبی پاک جناب محمد الرسول اللہ، محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم، آپ دے خطبہ حجت الوداع دی روشنی اندر اپنی اصلاح دی کوشش کرنی چاہیے۔ صحابہ دے کثیر مجمع نو مخاطب ہو کے آپ نے فرمایا انتم تسألون عنی فما انتم قائلون، اے میرے صحابیو، کل حشر تے قیامت والے دن اللہ دے دربارے عالی شان اندر تواڈے کولوں میرے متعلق سوال کیتا جائے گا، پوچھیا جائے گا، آخرت دی فکر، اللہ دے دربار وچ حاضر ہون دا ڈر، خوف کہ جے کسے نے کہہ دیتا کہ نبی پاک محمد صلی اللہ علیہ وسلم نے تے ساڈے تک دین پہنچایا ہی نہیں، تو پھر رب دے دربار وچ کی بنے گا؟ نبی ہے، پیغمبر ہے، رسول ہے، آخری نبی ہے، اللہ دا حبیب ہے، لیکن اللہ دے سامنے حاضری دا خوف ساڈے دل چ کوئی نہیں، الا ماشاء اللہ، الا ماشاء اللہ۔ انتم تسالون عنی، آپ نے فرمایا اے میرے امتیو، تواڈے کولوں میرے متعلق اللہ دی طرفوں سوال کیتا جائے گا، پوچھیا جائے گا، فما انتم قائلون، مینوں مطمئن کرو، میرے سوال دا جواب دیو کہ اگر دربار الہی وچ تواڈے کولوں میرے متعلق پوچھیا گیا تے مینوں دسو تسی کی کہو گے؟ فما انتم قائلون، اللہ دے سوال دا کی جواب دیو گے؟ قالو، سارے صحابہ بیک زبان بولے، نشہد، اسی گواہی دینے ہاں، اسی شہادت دینے ہاں، اسی اقرار کرنے ہاں، اسی یہی قیامت نو رب دے دربار وچ عرض کرانگے، انکا قد بلغتا وَأَدَّيْتَا وَنَصَحْتَا، کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، انکا بے شک تساں، قد بلغتا، تبلیغ دا حق ادا کر دیتا ہے، اللہ دا دین ساڈے تک پہنچا دیتا ہے، وَأَدَّيْتَا، دین دی امانت جڑی اللہ نے تواڈے سپرد فرمائی سی نا، تسی وہ امانت ساڈے تک پہنچا چھڈی ہے، اور اے پیارے پیغمبر اسی یہ بھی کہاں گے، وَنَصَحْتَا، اے رب دے نبی تساں نصیحت دا حق ادا فرما چھڈے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بھائیو،
जे कल नूं साडी औलाद ने रब दे दरबार विच शिकायत कर दित्ती, साडे भैणां भरावां शिकायत कर दित्ती, साडे आंढ गुआंढ सज्जणा साथियां, एक हदीस भी है इस मफहूम दी, अगर रब दे दरबार विच शिकायत ला दित्ती कि या अल्लाह ये आप नमाजी सी, साडा बाबा अब्बा दादा, सानू इहने कदी नमाज वास्ते नहीं सी आख्या, तो फिर सोच लईए मेरे तुहाडे कोल की जवाब होवेगा। इन्हें सानू दुनिया दियां सारियां नेमतां खुआइयां, साडे वास्ते मकान बनाया, कोठी बनाई, कारोबार दिता, रिजक बेहिसाब दिता, दुनिया दी हर नेमत दिती, लेकिन साडी दीनी तरबीयत दा साडे अब्बे ने साडे वास्ते कोई बंदोबस्त नहीं सी कीता। सानू पता ही नहीं दीन किहड़ी बला दा नाम, सानू पता ही नहीं नमाज किनू आखदे ने, रोज़ा किनू आखदे ने, हज किनू आखदे ने, कुरान किहड़ी शै दा नाम। जे साडियां औलादां ने, साडे भैण भरावां ने, साडे रिश्तेदारां ने, साडे हमसायां ते अंगां साकां ने, साडे दोस्तां सज्जणा ने, और वीरो रब दे दरबार विच ला दित्ती शिकायत, तो फिर मैं तुसीं सोच लईए भी साडे कोल की जवाब होवेगा रब दे दरबार अंदर पेश करने वास्ते। ये फिक्र सी, ये फिक्र सी मेरे तुहाडे रसूल जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कि यार मैनू दसो रब नू की कहोगे मेरे बारे, क्योंकि अल्लाह ने पूछना है कि मैं तुहाडे वाल है नबी भेजिया, रसूल भेजिया, पैगंबर भेजिया। वो हदीस लंबी है, दूसरी हदीस पाक कि क़यामत वाले दिन नबियां कोलों भी पूछया जाना है ते नबियां दे उम्मतियां कोलों भी पूछया जाना है, बल्कि कुरान पाक दी भी आयत है कि रसूलां कोलों भी पूछया जाना है। ऐ नहीं कि डिरा उम्मतां दा हिसाब होना है। अल्लाह अकबर, अल्लाह अकबर। एक पासे नबी खड़ा है, कोई भी नबी, एक पासे उसकी उम्मत खड़ी है। अल्लाह फरमाएगा हाँ मेरे नबी, तुहाड़ियां मैं जड़ियां जिम्मेदारियां लाइयां सी उन्हां दा की बनया। नबी कहेगा या अल्लाह मैं आ कीता, सारियां अपनियां खिदमात गिनवाए। लंबी हदीस है, पूरी सुनाने का वक्त नहीं। रसूल पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सामने उम्मत खड़ी है, वो कहणगे या अल्लाह असी तो इहनूं जानते नहीं ये कौन है तो कौन नहीं। मा जाना मिन नज़ीर, साडे कोल कोई डराण वाला नहीं आया। नूह अलैहिस्सलाम दा नाम है हदीस पाक, होर कई नबियां दा जिक्र। नबी रब दे दरबार अंदर खड़ा है, नबी पैगंबर रसूल। अल्लाह फरमाएगा हाँ जी कोई गवाह कि तुसां इन्हां तक तबलीग कीती है, किसी ने कोई नहीं की। वाह रसूल पाक जनाब मुहम्मदुर रसूलुल्लाह, अल्लाह तुहाडे ते अपनियां ला तादाद रहमतां बरकतां ते सलातो सलाम नाज़िल फरमाए आमीन। अल्लाह दे पाक रसूल फरमाते ने वो नबी परेशान खलो के कहेगा रब दे पाक नबी मेरियां खिदमात दा गवाह तेरा नबी मुहम्मद है ते तेरे नबी मुहम्मद दे उम्मती ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। वो उम्मतां कहणगियां कि ये तो बाद च आए ने, सब तो आखिर ते आए ने, इन्हां नूं साडा की पता ते साडे नबी दा की पता। अल्लाह दे पाक रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरी उम्मत गवाही देगी, मैं गवाही देवांगा। किस बुनियाद ते कि अल्लाह ने जिहड़ी किताब साडे ते नाज़िल फरमाई, साडी मेरी उम्मत दी इसलाह वास्ते जिहड़ी किताब अल्लाह ने मेरे ते नाज़िल फरमाई, उस किताब अंदर इस अमर दा जिक्र है। मेरी उम्मत ने पढ़िया, उस पढ़न दी बुनियाद ते गवाही देगी कि अल्लाह ये जो नबी कह रहे हैं सच कह रहे हैं, ये उम्मत नबी दे बारे झूठ बोल रही है। दसना मैं ये चाहना कि जिस तरह बाकी नबियां को सवाल होएगा, उसे तरह रसूल पाक इमामुल अंबिया हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे भी उम्मत को पूछा जाएगा। खुतबा हज्जतुल विदा विच 7वां नुकता बयान फरमाया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, या मेरे सहाबियो मेरे उम्मतियो मैनू दसो फमान तुम कायलून, तुसी रब दे दरबार विच की कहोगे।
صحابہ کرام نے جو جواب دیتا وہ بھی حدیث اندر محفوظ ہے. نہ شہادو اسی گواہی دیاں گے انک قد بلغتا تساں تبلیغ کیتی و ادیتا امانت ادا کیتی و نصحتا اور نصیحت دا حق ادا کیتا. اللہ دے پاک نبی خوش ہو گئے امت دا جواب سن کے. اپنی انگشت شہادت والی انگلی آسمان والے اٹھائی, اپنی نگاہ مبارک آسمان والے اٹھائی اور 3 مرتبہ فرمایا اللہم شہد اللہم شہد اللہم شہد. اللہ گواہ ہو جا, اللہ گواہ ہو جا, اللہ گواہ ہو جا. میری امت دے لوگ میرے صحابہ میرے بارے گواہی دے رہے نے کہ میں تبلیغ دا حق ادا فرما چڑھیا. اللہ مینوں تہانوں پیارے رسول علیہ الصلوۃ والسلام دے اس عظیم خطبے دے نکات نوں سامنے رکھ کے اپنی اصلاح دی توفیق عطا فرمائے. آمین. و آخر دعوانا الحمدللہ رب العالمین.